يا أيها الذين آمنوا كونوا قوامين لله شهداء بالقسط ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى واتقوا الله إن الله خبير بما تعملون آمنت بالله صدق الله العظيم کتنا پیارا ہے لوگوں نام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا کتنا پیارا ہے لوگوں نام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا آپ ہی سے جگہ میں اجالا ہوا عدل و انصاف کا بول بالا ہوا آپ ہی سے جگہ میں اجالا ہوا عدل و انصاف کا بول بالا ہوا عدل و انصاف والا نظام آپ کا عدل و انصاف والا نظام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا کتنا پیارا ہے لوگوں نام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا وہ ہے ختم الرسل وہ ہے بدر الدجا مومنوں کی زبان پر ہے صلی اللہ جاری ہر ایک زبان پر سلام آپ کا جاری ہر ایک زبان پر سلام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا کتنا پیارا ہے لوگوں نام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا سوچتا ہوں کہ کیسی تھی ان کی ادا ظالموں کو بھی دیتے نہ تھے بددعا سوچتا ہوں کہ کیسی تھی ان کی ادا ظالموں کو بھی دیتے نہ تھے بددعا صبر سے معاف کرنا تھا کام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا ذکر ان کا ہو جس میں وہ بزم رنگی نام ان کا ہو جس میں وہ باتیں ہنسی ذکر ان کا ہو جس میں وہ بزم رنگی نام ان کا ہو جس میں وہ باتیں ہنسی اور کلام خدا گئے
کلام آپ کا اور کلام خدا ہے، کلام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا، ابن آدم کے سردار تھے وہ مگر سادگی میں یوں کرتے تھے زندگی بسر، ابن آدم کے سردار تھے وہ مگر سادگی میں یوں کرتے تھے زندگی بسر، کچھ کھجوریں خشک تھی طعام آپ کا، کچھ کھجوریں خشک تھی طعام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا، میرے بے چین دل کو سرور آ گیا نعت پڑھنے کا جب سے شعور آ گیا، میرے بے چین دل کو سرور آ گیا نعت پڑھنے کا جب سے شعور آ گیا، میں بھی ادنا سا یارو غلام آپ کا، میں بھی ادنا سا یارو غلام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا، کتنا پیارا ہے لوگو نام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا، ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص، انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہوں، میرے دوستو بھائیو بزرگو قابل احترام عزت لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالیٰ نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی، دعا ہے اللہ رب العالمین ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے، اللہ تعالیٰ انسان ہوندے ناتے ساڑیاں جو کمیاں کتائیاں ہو گئیاں اللہ درگزر فرمائے۔ آج دا عنوان ہے نا انصافی کی سزا، جڑا بندہ انصاف نہیں کردا او دی قیامت والدن سزا کی ہوئے گی۔ قرآن مجید دے جس آیت کریمہ نو میں تساں آباب دے سامنے تلاوت کیتا ہے، یہ سورہ مائدہ دا دوسرا رکوع اور اے دے اندر آیت نمبر 8 دے اندر اللہ تعالیٰ فرماندے نے اے ایمان والیو اللہ واسطے عدل کریا کرو، اے ایمان والیو اللہ تو ڈردے رہو تے اللہ واسطے انصاف کریا کرو، عدل کریا کرو، اور اگر کوئی تہاڈا اپنا ہوئے بیگانہ ہوئے سجن ہوئے یا دشمن ہوئے، جدو تہاڈے کول فیصلہ آ جائے پھر تسی اپنے تے بیگانے جو فرق اے نہیں کرنا بھی آ ساڈا تے دی سائڈ پٹ جائیے،
بلکہ قرآن مجید اندر اللہ تعالیٰ فرماندے نے بھی تسی ہر چیز تو بالا تر ہو کے انصاف دا ترازو برابر رکھنا ہے. تسی انصاف کرنا ہے کیونکہ انصاف جڑا بندہ کردا ہے وہ اللہ دا قرب حاصل کر لیندا ہے. ایڈا بڑا انعام ہے سچ بولنا، انصاف کرنا، حقیقت تے مبنی فیصلہ کرنا، کہ جڑا بندہ صحیح فیصلے کرے گا اللہ انہوں اپنا قرب عطا فرمائے گا اور وہ تقوی والا بن جائے گا، پرہیزگار بن جائے گا. پھر اللہ فرماتے ہیں واتقوا اللہ. پہلے اللہ نے دسیا کہ عدل کرو گے تے تقوی والے بنو گے، تے پھر اللہ فرماتے ہیں واتقوا اللہ، تقوی والے ہی بنیا جے. حالانکہ پہلے بھی اسی آیت اندر ہوا اقرب للتقوی اللہ نے ذکر کر دیتا ہے کہ وہ بندہ تقوی دے قریب ہو جاندہ ہے، اللہ دا قرب حاصل کر لیندہ ہے، اللہ دا ڈر ہو دے دل پیدا ہو جاندہ ہے. تے پھر بھی اللہ دوسرے اس آیت دے نال ہی اگے فرماندے نے واتقوا اللہ، اوے اللہ دا تقوی حاصل کریا جی، اللہ تو ڈر دے رہا جی، اللہ دا خوف ہی تو ہڈے دل وچ رہے. بے شک ان اللہ خبیر بما تعملون، بے شک اللہ تعالیٰ جاندہ ہے جو بھی تسی کر دے ہو. جیڑا بھی فیصلہ کرو گے، صحیح کرو گے، غلط کرو گے، پردہ پوشی کر جاؤ گے، ایک دی سائڈ پٹ جاؤ گے تے سمجھو گے دوجیاں نو نہیں پتا تے کوئی گل نہیں. ان اللہ خبیر بما تعملون. جس رب دی عدالت جانا ہی وہ رب تے جاندہ ہے نا. غلط فیصلہ کریں گا تے انجام بھی غلط ہوئے گا، صحیح فیصلہ کریں گا تے مقام بھی صحیح ملے گا. اللہ صحیح فیصلے کرنے والا بنائے. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے کروانے توجہ کرنا. مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا. اللہ تعالیٰ فرمان دینے یا ایوہ الذین آمنوا کونوا قوامین للہ شہداء بالقسط ولا یجرمنکم شنآن قوم علی اللہ تعدلوا اعدلوا وَأَقْرَبُ لِلتَّقْوَى وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ. اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے پیغمبر علیہ السلام جی دنیا دے اندر بسنے والے لوگوں اعلان فرما دے وہ اے ایمان والے ہو جدو بھی تسی فیصلہ کرو اللہ واسطے فیصلہ صحیح کریا کرو، فیصلہ ٹھیک کریا کرو، ترازو برابر رکھیا کرو، کسی دی سینڈ نہ ماریا کرو. پاویں چاہے تواڈا کوئی رشتہ دار ہوئے، چاہے کوئی تواڈا کوئی اپنا ہوئے، چاہے کوئی بیگانہ ہوئے، چاہے کوئی رشتہ دار ہوئے، چاہے کوئی غیر ہوئے، حتیٰ کہ چاہے کوئی مسلمان ہوئے، چاہے کوئی کافر ہوئے، پر جدو سوٹی ترازو والی تو اڈے ہاتھ اندر پھڑا دیتی جائے، جدو ترازو والی انصاف والی چھڑی تو اڈے ہاتھ اندر پھڑا دیتی جائے، پھر کسی دی سینڈ نہیں کٹنی، کسی دی طرف داری نہیں کرنی. چاہے تسی طرف داری کرو گے تے سمجھو گے دوجے فریق نو پتہ نہیں ہے، لیکن ان اللہ خبیر بما تعملون. اللہ تعالیٰ تے تواڈی ہر کام تو خبردار ہے، ہر کام نو جاندا وے، ہر انصاف دے فیصلے نو جاندا وے، ہر عدل دے فیصلے نو جاندا وے، ہر ڈنڈی مارن والے نو جاندا وے، ہر سیڈ کٹن والے نو جاندا وے. اس وجہ تو کسی دی سیڈ نہیں کٹنی. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر بھی فیصلہ کریا کر دے سن. امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی پاک بھی فیصلہ کریا کر دے تے سونے نبی دے فیصلے کیویں ہویا کر دے سن. امام کائنات نے بیت اللہ دے اندر اجے تک میرے نبی نے نبوت دا اعلان نہیں کیتا، اجے تک میرے نبی نے رسالت دا اعلان نہیں کیتا. سونے محبوب پیغمبر عام زندگی پہ گزار دینے. توجہ کرنا، غور کرنا. مکے والیاں نے آپس اندر مشورہ کر لیا کیوں نہ ہوئے بیت اللہ نو گرا دیتا جائے.
بیت اللہ نو گرا کے دوبارہ تعمیر کیتا جائے. آپس دے اندر بحث شروع ہو گئی. کچھ لوگ کہندے نے گرا دیتا جائے, کچھ لوگ کہندے نے کہ اللہ دا عذاب نہ آ جائے. ایدی دوبارہ تعمیر کیوں کرن دی ضرورت پئی ہے؟ کیونکہ سیلاب آ گیا, آندیاں تے طوفاناں دی وجہ تو بیت اللہ دیاں دیواراں دے اندر دراڑاں آ گئیاں. اس وجہ تو فیصلہ کیتا گیا دوبارہ تعمیر کیتا جائے. اے مکے دے لوگاں نے ایک بندے دی ذمہ داری لگائی, اگر فلاں بندہ بیت اللہ تے جی دیوار تے چڑھے گا, ایدی چھت تے چڑھ جائے گا, ایدی چھت نو گرانا شروع کر دے وے. اگر تے دے تے کوئی اللہ دی پکڑ آ گئی, اگر تے دے تے کوئی اللہ دا عذاب آ گیا, پھر اسی نہیں گراواں گے. اگر اے بچ گیا تے دا مطلب اے ہوئی ہے اللہ تعالیٰ بھی چاہتے نے کہ او دا گھر دوبارہ تعمیر کیتا جائے. اللہ تعالیٰ بھی چاہتے نے بیت اللہ نو دوبارہ بنایا جائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو منن والے ہو, اے مکے دے لوگ نے بیت اللہ دی چھت ایک جوان چڑھیا, انہیں چھت نو گرانا شروع کر دیتا. انہوں کچھ بھی نہ ہویا, کوئی اللہ دی پکڑ تے عذاب نہ آیا. اے لوگ اس وجہ تو ڈر رہے سن کیونکہ کچھ سال پہلے ہی تے وہ آیا سی ابابیلا, کچھ سال پہلے تے آیا سی نا وہ بیت اللہ نو گران واسطے, جدے بارے اندر مالک کائنات فرما دینے الم ترى کیف فعل ربک بے اصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارت من سجیل فجعلہم کعصف ماکول. فرمایا کہ ابرا کافر آیا سینہ بیت اللہ نو گران واسطے, اللہ نے ابابیلا دیاں فوجاں بھیج کے انہوں بھی ہلاک کر دیتا, ادھے لشکر نو بھی ہلاک کر دیتا. اس وجہ تو لوگ ڈر رہے سن, اور نہ کیا ساڑی کوئی غلط نیت نہیں ہے, اللہ دلان دے راہ جان داوے. ساڑا ارادہ ہے بیت اللہ دوبارہ تعمیر کیتا جائے, بیت اللہ دوبارہ بنایا جائے. تے جدو فیصلہ ہو گیا ہے بندہ چھت گران لگ گیا, اے دیتے کوئی اللہ دا عذاب نہیں آیا, اے دیتے کوئی اللہ دی پکڑ نہیں ہوئی. تے جدو سارے نے ویکھیا پھر لوگ شروع ہو گئے, حتیٰ کہ بیت اللہ دیاں دیواراں نو گرا دیتا گیا. پھر اعلان ہو گیا لوگو بیت اللہ دیاں دیواراں بنان واسطے تعاون کرو نا, لیکن ایک گال یاد رکھنا, اے دیتے حرام دا پیسہ نہیں چلے گا, حرام دی کمائی کوئی نہ دے, حرام دا پیسہ کوئی بندہ نہ دے. یعنی شرابی شراب ویچ کے پیسہ کمان والا اگر او چاہتا ہے کہ میں بیت اللہ تے پیسہ لگانا ہے, وہ سارا دن تیاری کرے گا, محنت تے مزدوری کرے گا, شام نو جڑے پیسے ملن بیت اللہ نال تعاون کر دے. اگر کوئی زانیہ عورت گناہ کر کے پیسے کمان والی وہ چاہتی ہے میرے پیسے بیت اللہ تے لگ جاون, ایسا پیسہ بیت اللہ تے نہیں لگایا جائے گا, بلکہ وہ عورت سود کت دی رہے گی, اے چرخاں کت دی رہے گی تے وان بنا دی رہے گی. وان دے جڑے پیسے ملن گے وہ حلال کمائی ہوئے گی, حلال کمائی بیت اللہ تے لگا سکتی ہے. اگر کوئی بندہ جوا کھیڈن والا ہے وہ چاہتا ہے میرا پیسہ بیت اللہ تے لگے, وہ دا جوے والا پیسہ قبول نہیں کیتا جائے گا, انہوں بیت اللہ واسطے تیاری کرنی پائے گی, محنت مزدوری کرنی پائے گی, حلال پیسہ کما کے بیت اللہ واسطے دینا پائے گا. غرض بیت اللہ دی تعمیر شروع ہو گئی. اے جدو اسی جانے نا بیت اللہ دے اندر اے نال تھوڑی جی حتیم والی جگہ خالی وے, اے حتیم بھی اصل بیت اللہ دے اندر سی, لیکن جدو پیسے تھوڑے سن تے اس جگہ نو چھڑ کے باقی جگہ تے بیت اللہ تعمیر کیتا گیا. جدو بیت اللہ بلند ہو گیا وے, ہن واری آ گئی حجر اسود نو نصب کرن دی, حجر اسود نو اپنی جگہ تے رکھن دی. تے ہر قبیلہ سمجھدا اے وے اگر میں حجر اسود نو رکھاں گا اے سعادت مینوں مل جائے گی, اے اعزاز مینوں مل جائے گا, اے کامیابی مینوں مل جائے گی. قبیلے والے کہندے نے چار قبیلے نے, چاراں قبیلیاں دے سردار بحث کر رہے نے. ایک قبیلہ کہندا ہے میرا حق زیادہ ہے, دوسرا قبیلہ کہندا ہے میرا حق زیادہ ہے. ایک کہندا ہے میں بیت اللہ دے اندر حجر اسود نو نصب کرنا ہے, دوسرا کہندا ہے میں بیت اللہ دے اندر حجر اسود نو نصب کرنا ہے. آپس اندر بحث مباحثہ ہو گیا.
آپس اندر آوازاں بلند ہو گئی اور آخر ایک سیانا بندہ بولے اور آندہ ہے بحث نہ کرو، آج رات سارے بیت اللہ دے اندر ہی رک جانے اور صبح جڑا سب تو پہلا بیت اللہ اندر داخل ہوئے گا فیصلہ او کرے گا، جس قبیلے دے حق وچ بھی فیصلہ کر دے وے سارے انہوں دا فیصلہ قبول ہوئے گا، سارے انہوں دا فیصلہ قبول ہوئے گا۔ ساری رات انتظار کر دے رہے، صبح تک جب دا ٹائم ہویا ہے نا تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر بیت اللہ والا آ رہے نے، اج سونے نبی اندر داخل ہوئے نے نا، سارے بے کے راضی ہو گئے، خوش ہو گئے، آتے نے محمد بن عبداللہ آ گیا جنہیں کدے بھی غلط فیصلہ نہیں کیتا، جنہیں کدے بھی دو نمبریاں نہیں کیتیاں، جنہیں کدے بھی کسی دی سیڈ نہیں کوٹی، اے چارہ سردار نے اتفاق کر لیا ساڑی انصاف والی چھڑی محمد رسول اللہ دے ہاتھ دے اندر آپ جڑا بھی فیصلہ کرنگے سانوں قبول ہوئے گا، اسی او دے تے عمل درآمد کرانگے۔ میرے پیغمبر آگئے، آقا فرماندے نے گال کیے، سارے آنی گال دسی، میرے آقا فرماندے نے آؤ قریب حجر اسود دے، جدو حجر اسود دے قریب آئے نے میرے محبوب پیغمبر نے اپنی چادر اتاری، نبی پاک نے اپنی چادر بچھا دی دیئے تے سونے نبی نے اس پتھر نو اٹھا کے حجر اسود نو چوکو کے چادر تے رکھ دیتا۔ میرے آقا فرماتے نے چارہ قبیلیاں دے سردار اس چادر دیاں چارہ نکرہ تو پکڑ لو، کیسا عدل ہے میرے مصطفیٰ دا، کیسا انصاف ہے میرے مصطفیٰ دا۔ آقا نے اے نہیں آکیا فلاں قبیلہ اٹھائے گا فلاں خاندان اٹھائے گا، اگر ایک قبیلے دا فیصلہ ہو جاندہ باقی قبیلے ناراض ہو جاندے، باقی قبیلیاں دے درمیان اندر جھگڑا کھڑا ہو جاندہ۔ میرے نبی فرماتے نے چارے سردار اے چارہ نکرہ تو پکڑو نا، اے چادر نو چارہ نکرہ تو پکڑے آؤ، آقا فرماتے نے اٹھا کے لے چلو، چل دیاں جدو بیت اللہ دے قریب آئے نے نا، اے دیوار دے قریب جتھی حجر اسود نو نصب کرنے، آقا فرماتے نے تھلے رکھ دے ہو، چارہ قبیلیاں دے سردارہ نے حجر اسود نو تھلے رکھے آؤ۔ میرے نبی پاک قریب آئے نے، آپ نے چک کے حجر اسود نو اپنی جگہ تے نصب کر دیتا۔ میرے نبی دا فیصلہ مکے والے نے بھی پسند کیتا، مکے والے نے بھی قبول کیتا۔ سچ فرمایا مالک کائنات نے یا ایھا الذین آمنوا کونوا قوامین للہ شہداء بالقسط ولا یجرمنکم شنآن قوم علی الا تعدلوا اعدلوا هو اقرب للتقوى واتقوا الله ان الله خبير بما تعملون۔ یہ ہے میرے نبی پاک دا فیصلہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی نے کیڑا سونا فیصلہ کیتا، اگر آپ ایک قبیلے واسطے فیصلہ کر دے تے باقی قبیلیاں نے گل مننی نہیں سی، یا پھر آپ ایک قبیلے دے کسے سردار نو کہندے بھی تو چوکے حجر اسود نو اتے رکھ دے دی جگہ تے پھر بھی جھگڑا پہ جانا سی، تو کسی نے کہنا سی میرا حق ہے، کسی نے کہنا سی میرا حق ہے۔ میرے نبی پاک نے انہاں نو حصے دار بھی بنا لیا تے سعادت بھی ملی تے محمد رسول اللہ نو مل گئی صلی اللہ۔ اللہ حجر اسود دا بوسہ نصیب فرمائے، اللہ بیت اللہ دا دیدار نصیب فرمائے، اللہ اتھے چکر لان دی توفیق نصیب فرمائے۔ دے جڑا بیکھو نا ہن بیت اللہ ہے تے اسی چاہنے ہیں ابھی یار کتے کو موقع ملے دروازہ کھلے تے اسی اندر چلے جائیے، بیت اللہ دی اندر جا کے نفل پڑھیے۔ اے دیچ بھی اللہ تعالیٰ دی طرفو حکمت سی کہ وہ جڑی حتیم والی جگہ بچ گئی نا، بھی بوہ کنے کھولنا ہے، نواباں دی ہتھاں میں چابیاں ہوڑیاں نے، کوئی کھولے گا تے کوئی نہیں کھولے گا۔ اے حتیم والی جگہ ایمیں ہی رہ جائے تاکہ قیامت تک آن والے لوگ جدہ دل کرے کہ میں بیت اللہ دے وچ بڑھ کے نفل پڑھا، وہ حتیم والی جگہ تے پڑھے گا تے اللہ برابر ثواب عطا فرمائے گا۔ مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندہ سینہ، مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندہ سینہ، ویکھ لئیے ٹھر جاندہ سینہ۔ مکہ سونا وچ پتھر کالا، مکہ سونا وچ پتھر
پتھر کالا حجر اسود او کرما والا مکہ سونا وچ پتھر کالا حجر اسود او کرما والا مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مکہ سونا رکن یمانی مکہ سونا رکن یمانی رج رج کے پینے زمزم دا پانی مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مکہ سونا ہن گل مکائیے آؤ سارے رل کے مدینے جائیے اللہ سارے انہوں لے جائے مکہ سونا ہن گل مکائیے آؤ سارے رل کے مدینے جائیے مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مدینہ سونا جتھے کملی والا مدینہ سونا جتھے کملی والا ساری دھرتی تو شہر آلہ مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مدینہ سونا انصار سونے مدینہ سونا انصار سونے آقا نال لیتے دو یار سونے مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مدینہ سونا کھجور آلہ اوتھے جاندا ہے نصیبہ والا مدینہ سونا کھجور آلہ اوتھے جاندا ہے نصیبہ والا مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ اللہ سب نو اتھو دی حاضری نصیب فرمائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا سچ فرمایا مالک کائنات نے عدل کریا کرو انصاف کریا کرو عدل تے مبنی زندگی گزاریا کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم تے جی میں قرآن نے آکھے ہیں نا چاہے تہاڈا کوئی عزیز کیوں نہ ہووے تہاڈا کوئی رشتہ دار کیوں نہ ہووے تسی فیملی دی سائیڈ نہیں کٹنی برادری والیاں دی سائیڈ نہیں کٹنی بلکہ عدل جڑا انصاف کرنا وے انصاف تے مبنی فیصلہ کرنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے کول ایک فیصلہ آ گیا اے عورت جناب بنی مخزومہ دی عورت اے بڑا قریش قبیلے دا خاندان قبیلہ قریش قبیلے دا جناب بڑا مقرب قبیلہ وے سب تو بلندی تے شان والا اے دا ایک نام ہے ایک مقام ہے ایک مرتبہ ہے لوگ انہوں عزت دی نگاہ نال ویکھ دینے لوگ انہاں دا ادب تے احترام کر دینے اس قبیلے دی ایک عورت اے دا نام ہے فاطمہ اے فاطمہ نے چوری کر لئی جدو فاطمہ نے چوری کی دیئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے جڑے صحابہ سننا انہاں نے آپس اندر مشورہ کیتا اگر اس عورت دا مقدمہ نبی پاک کل جائے گا تے امام کائنات دا ہاتھ کٹ دین گے جدو آپ ہاتھ کٹن دا حکم دین گے ساڈی سرداری مک جائے گی ساڈی چودھری مک جائے گی ساڈے تے بڑا جناب نہ تبا لگ جائے گا ساڈی تے بڑی بےزتی ہو جائے گی اج بھی اسی ایویں کرنے اپنی برادریاں دی سطح تے اسی غلط فیصلے کر بیٹھنے اپنے گھر دی سطح تے اسی غلط فیصلے کر بیٹھنے اگر اسی اپنی برادری دے بندے نو چور بناواں گے ساڈی فیملی تے حرف آئے گا ساڈے گھر تے حرف آئے گا ساڈی تربیت تے حرف آئے گا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے
آپ دے کول آلہ خاندان دی عورت دا فیصلہ آئے تے لوگ آندے نے نبی پاک نو سفارش کرائیے آج میں اسی سفارشاں کرانے ہیں فلان جج صاحب نو کوئی سفارش کرائیے تاکہ فیصلہ ساڑھے حق اندر ہو جائے لوگاں نے آکے نبی پاک نو سفارش کرائی جائے کیڑا بندہ ہے جدنا میرے نبی بڑا پیار کر دینے جیدی گال نبی پاک نے کدے نہیں موڑی ایسا بندہ تلاش کیتا جائے آپس اندر فیصلہ کیتا ایک نبی دا غلام ہے ایدہ نام حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ نو میرے نبی دی خادمی کر دینے میرے نبی دی نوکری کر دینے تے سونے نبی اسامہ نال بڑا پیار کر دینے اسامہ نال بڑی محبت کر دینے کیوں نہ اسامہ نو آکھیا جائے حضرت جناب اسامہ نو بلایا آکھیا اسامہ جاننا وے ساڑھا خاندان آلہ وے ساڑھا حسب تے نسب آلہ وے ساڑھا قوم تے قبیلہ آلہ وے اے معاملہ گزرے آوے اے ساڑھے قبیلے دی عورت فاطمہ جنہیں چوری کی دیئے چوری ثابت ہو گئی ہے فیصلہ نبی پاک کو چلا گئے آپ نے فرمایا میں کل فیصلہ ادا کر دینا ہے کل تو پہلا سفارش ہو جائے نبی پاک نو پیغام مل جائے اے جڑا واقعہ میں بیان کر رہے ہوں ساڑیاں عدالتاں دے اندر بھی ایویں ہوندہ ہے نا کل آخری تاریخ ہے آج 5 لاکھ دی سفارش کر دے ہو آج 10 لاکھ دی سفارش کر دے ہو اے 10 لاکھ دے آنگے فیصلہ ساڑھے حق وچ ہو جائے اے 5 لاکھ دے آنگے فیصلہ ساڑھے حق وچ ہو جائے اس جج دا کوئی قریبی تلاش کیتا جائے اس جج دا کوئی تعلق نکالے آ جائے جس بندے نو جج موڑ نہ سکے اور ساڑھے حق وچ فیصلہ ہو جائے اسی بھی ایمی کوشش کرنے ہیں اسی بھی ایمی تلاش کرنے ہیں تعلق اینا لوگاں نے تعلق تلاش کیتا حضرت اسامہ نو آکھیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عدالت لگا لئی اینج کر کے لوگ جمانے حضرت اسامہ چل دیاں میرے نبی پاک دے قریب آگئے آپ دے کان اندر ایک بات آکھی عرض کردے نے سونیا میں سفارش کرنا ہوا تو اڈا میرا بڑا تعلق ہے تو اڈا میرا بڑا پیار ہے تُسی میرے نال بڑی محبت کر دے جے سونیا اینا لوگاں نے میرا تعلق ویکھے ہے تے مینوں آکھیا ہے میں تانوں کہا اے بڑا جناب نا عزت والا قبیلہ بڑا خاندان اونچے نام والا حسب تے نسب تے شان والا سونیا میں سفارش کر رہی ہوں اس عورت دا ہاتھ نہ کٹیا جے اس عورت نو کوئی اور سزا دے دے آجے یا ویسے یہ فیصلہ مؤخر کر دے آجے میرے نبی پاک نے سنے آوے امام کناب دا چہرہ لال سرخ ہو گیا میرے پیغمبر غصے اندر آ گئے آپ نے خطبہ ارشاد فرمایا آپ فرما دینے لوگوں تو اڈے تو پہلے بھی اللہ نے ایسیاں قوماں نو ہلاک کر دیتا جڑے امیر آباد دے فیصلے اور کر دے سن غریب آباد دے فیصلے اور کر دے سن اگر کوئی امیر ہونا تے انہوں معاف کر دینا اگر کوئی غریب ہونا تے انہوں سزاواں دے دینیاں معذرت دینا گزارش کرنا چاہنا جان دی امان پاما تے اپنے ملک تے نظر پا دیواں اج ساڈیاں عدالتاں دے فیصلے بھی ایویں دینے نا غریب بندہ تے فیصلہ اور امیر بندہ تے فیصلہ اور اقتدار دی حکومت ہوئے او دے بعد تے فیصلے اور نے جس حکومت نو گرفتار کیتا جائے او دے بعد تے فیصلے اور نے کسی کو بدلہ لینا ہوئے او دے بعد تے فیصلے اور نے کوئی پیسے پیش کر دے وے او دے بعد تے فیصلے اور نے کوئی زمین تے جائیداد دے دے وے او دے بعد تے فیصلے اور نے اگر کوئی اونچے خاندان والا اگر کوئی وزیر بن گیا کسی جماعت دا اگر کوئی وزیر اعلیٰ بن گیا کسی جماعت دا پھر اے دے تے پرچے بھی ہوندے نے پر گرفتاریاں نہیں ہوندیاں کیونکہ اے دا تعلق بڑا وے اے جی بڑے اونچے کرانے دے تے غریب ریڑھی لان والا بندہ اے دے تے کوئی عام جی ریٹ بھی ہو جائے عام دا پرچہ بھی ہو جائے ایک ریڑھی لان والے واسطے 5-5 ڈالے آ جاندے نے 10-10 گڈیاں آ جاندیاں نے گرفتار کرنے واسطے اس وجہ تے نو تماچے مارے جاندے نے کیونکہ اے غریب ہے اے ریڑھی لگان والا ہے اس وجہ تو دی کوئی گل سنی نہیں جاندی کیونکہ دے کول اقتدار نہیں ہے اے دے کول پیسہ تے دولتہ نہیں ہے میرے نبی فرما دے نے اوے میری قوم دے لوگوں تواڈے تو پہلے بھی قوماں تے زوال اس وجہ تو آئے او قوماں انصاف جس قوم وچ انصاف نہیں ہوئے گا اس قوم تے زوال آ جائے گا امام احمد بن حنبل اللہ جتھے لیٹے نے انہاں دی قبر تے کروڑ حرام تا دا نزول فرما آپ فرما دے نے اسی ایک جگہ تے گئے
मुस्नद अहमद के अंदर उन्होंने शरह के अंदर तफसीर लिखी कि असी एक जगह पर गए जिमें म्यूजियम बने होंगे ना, म्यूजियम तो पिछलियां कौमां दियां चीज़ां असी वेखनियां पईयां। उहदे च असी ना गंदम के दाने वेखे, गंदम दे ते ओ दाना, एक गंदम का दाना एडा सी जिड्डी खजूर है, किड्डा सी जिन्नी खजूर है। खजूर जेडा गंदम का दाना असी या साडे आ जिहड़े बजुर्ग बैठे ने इन्हां आप दी जिंदगी च वेखिया। खजूर जिड्डा गंदम का एक दाना। इमाम अहमद बिन हंबल फरमाते ने मैं उस दाने ते दूरों वेख्या ना कुछ लिखिया सी, मैं उस दाने चुकिया करीब करके उस थैली ते वेख्या जिहदे चो दाने सन, उस थैली ते लिखिया सी एक गंदम उस दौर विच उगी सी जदों लोगों के अंदर अदल पाया जाता सी। जदों लोगों विच इंसाफ होएगा अल्लाह उहदी फसल विच वजन पा देगा, उहदियां फसलें उहदे फलां फूलें च अल्लाह बरकत पाएगा। जदों इंसाफ उठ जाएगा तो जवाल शुरू हो जाएगा। फसलां होणगियां पर वजन नहीं होएगा, फसलां होणगियां पर बरकत नहीं होएगी। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नाल प्यार करने वाले आप इमाम कायनात सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे नाल मुहब्बत करने वाले हैं, दीवाने परवाने तवज्जो करना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने फरमाया कौमां दे अंदर सवाल इस वजह तो आए ने क्योंकि उन्हां दे अंदर अमीरां वास्ते कानून और सी, गरीबां वास्ते कानून और सी। जदों कानून दे दो रुख हो जाणगे उदों सवाल शुरू हो जाएगा। इमाम कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने ए कबीले वालेओ सुन लो, तुसी कहते हो साडी नक नहीं रहनी, साडा ते जनाब हसब नसब ही खत्म हो जाएगा। अगर साडे खानदान दी औरत दा हाथ कटिया गया लोग की आखणगे फलां कबीले दी औरत। मेरे नबी फरमाते ने सुन लो मैं मुहम्मद रसूलुल्लाह, मेरे तो ज्यादा अल्लाह ने शान किनू अता फरमाया है, मेरे तो ज्यादा मकाम ते मर्तबा की दावे अल्लाह दे बाद सब तो ज्यादा मकाम मेरे मुहम्मद दा। इमाम कायनात फरमाते ने ए ते तुहाडे कबीले दी औरत है फातिमा, अल्लाह दी कसम है जिहदे हाथ दे अंदर मुहम्मद दी जान है। अगर मेरी धी फातिमा भी हुंदी, अगर फातिमा बिनते मुहम्मद भी हुंदी, अगर अली दी सौजा फातिमा भी हुंदी, अगर हसनैन करीमैन दी मां फातिमा भी हुंदी, अगर जन्नत दी औरतां दी सरदार फातिमा भी हुंदी, अल्लाह ना करदा कि फातिमा कोलों ये हरकत हो जाती, मैं मुहम्मद अपनी धी फातिमा दा भी हाथ ही कटदा। क्योंकि मुहम्मद दा कानून अमीर वास्ते भी बराबर है, गरीब वास्ते भी बराबर है। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मेरी सकी धी भी ये काम कर दी, मैं ये कोई इंसाफ करदा, ये कोई फैसला सुनांदा। सच फरमाया मालिक कायनात ने या अय्युहल्लज़ीना आमनू कूनू कव्वामीना लिल्लाहि शुहदाअ बिल क़िस्त वला यजरिमन्नकुम शनआनु कौमिन अला अल्ला तअदिलू इअदिलू हुवा अक़रबु लित्तक़वा वत्तक़ुल्लाह इन्नल्लाह खबीरुम बिमा तअमलून। जदों इंज दा निज़ाम होएगा फिर अल्लाह खैर ही खैर फरमा देगा। जदों इंज इंसाफ होएगा फिर 313 भी 1000 ते गालिब आ जाएंगे। जदों इंज दा इंसाफ होएगा फिर एक खजूर खान नाल ही सारा दिन गुजर जाएगा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे नबी पाक को एक और केस आया। नबी पाक जिमें फैसला करते सन अल्लाह साढ़े जज्जां नूं भी इवें तौफीक नसीब फरमाए। सारे कह दो आमीन। मेरे पैगंबर को एक फैसला आ गया। हजरत नौमान बिन बशीर बोलो रजी अल्लाह। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नाल प्यार करने वाले आ इमाम कायनात सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे नाल मुहब्बत करने वाले दीवाने परवाने तवज्जो करना। रवायत सही बुखारी दे अंदर और सही मुस्लिम दे अंदर दोनों किताबों दे अंदर रवायत मौजूद है। इंसाफ अपनी अपनी फैमिली अंदर भी इंसाफ करया करो, अपनी धीयां दे दरमियान भी इंसाफ करया करो, अपने पुत्रां दे दरमियान भी इंसाफ करया करो। जामिया तालीमुल कुरान अंदर आने वाले हो, इर्द गिर्द तो आने वाले हो, मोहतरम मेहमानो, इंसाफ बेटियां दे
درمیان بھی ہونا چاہیے، انج نہیں کرنا چاہیے۔ اگر 4 پتر نے ایک بیٹے نو 5 کلے باقیاں نو 2 کلے، انج نہیں کرنا چاہیے۔ اگر 4 دکاناں نے جڑی سب تو قیمتی دکان ہے اپنے چہتے بیٹے واسطے باقیاں نو عام لوکل دکاناں دے دینیاں، انج نہیں کرنا چاہیے۔ اگر 5 لاکھ روپیہ کول تے 3 پتر باپ دا خیال نہیں کر دے، ایک بیٹا باپ دا خیال کرنے والا تے انج نہیں کرنا، جڑا خیال کرنے والا انہوں ہی 5 لاکھ دے دیو تے باقیاں نو محروم کر دے وہ نا نا نا۔ اگر خیال نہیں کرن گے اللہ انہاں کول حساب لے گا۔ اگر ماں باپ نو باقی ستان گے اللہ انہاں کول حساب لے گا۔ جڑا ماں باپ دی خدمت کرنے والا ہے انہوں اللہ اجر عطا کرے گا، انہوں اللہ کامیابی عطا کرے گا۔ لیکن تہاڈا اختیار ہے فیصلہ برابر کرنا ہے، فیصلہ برابر کرنا ہے۔ اپنی دھیاں دے درمیان بھی فیصلہ برابر کرنا ہے، اپنے پتراں دے درمیان بھی فیصلہ برابر کرنا ہے۔ حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، میں اپنے باپ بشیر دی بڑی خدمت کردا سا، او دا بڑا خیال رکھدا سا تے میرے باپ نے ایک غلام لے لیا، ایک غلام خرید کے تے مینوں ہبہ کر دیتا۔ انہیں آکھیا پترا اے میرا غلام ہے، یہ تیری خدمت کرے گا، تیری تابعداری کرے گا، تیرے آنکھیں لگے گا، تیرے نال کام ونڈائے گا، کام کرے گا۔ حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ فرما دینے، پھر میرے باپ نے میری ماں نو دس دیتا، انہیں آکھیا اے غلام میں نعمان واسطے خریدی آوے تے میری ماں کہی دی خبردار خبردار مینوں اے تیرا کام چنگا نہیں لگیا، تیرا اے فیصلہ مینوں چنگا نہیں لگیا، باقی بھی تے تیرے پتر نے نا انہاں واسطے غلام کیوں نہیں خریدیا؟ انج کر نبی پاک نو دے وچ گواہ بنا لا، اگر نبی پاک تیرے اس معاملے اندر گواہ ہو جاوے مینوں کوئی اعتراض نہیں ہے، مینوں کوئی بھی پریشانی نہیں ہے۔ حضرت نعمان فرما دے نے میرے باپ بشیر نے مینوں نال لے لیا، چل دے ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آ گئے تے میرا باپ آندا سونیا تسی گواہ ہو جاؤ، تسی گواہ ہو جاؤ، اے جڑا میرا پتر نعمان ہے نا اینوں میں ایک غلام دے دیتا وے۔ آقا فرماندے نے باقی پترانوں میں دی تیری غلام کے کوئی نہ آندا نہیں سونیا اے مینوں بہتا پیارا لگدا ہے اس وجہ تو اینوں غلام دے رہا وا۔ میرے نبی دا چہرہ لال سرخ ہو گیا، اے محبت اندر آ کے غلط فیصلے کرنے والے ہو بزرگو، محبت دے اندر آ کے اپنے پتراں دا حق مار کے پتر نو دینے والو، اپنے بیٹیاں دے حق مار کے بیٹے نو دینے والو، میرے نبی دا چہرہ لال سرخ ہو گیا۔ امام کینال فرماندے نے خبردار جڑا اے دے واسطے پسند کرنا ہے باقی پتراں لئی بھی پسند کر، جویں اے تیرا خون ہے نا اے باقی بھی تے تیرا ہی خون ہے نا، جویں اے تیرا خاندان ہے نا اے باقی بھی تے تیرے خاندان ہے نا۔ خبردار خبردار محمد غلط فیصلے دا گواہ بن سکدا؟ آپ نے فرمایا غلط فیصلہ ہے، ایک پتر واسطے غلام دوجیاں نو کیوں نہیں دیتا؟ سنیا میرا بہتا خیال کرتا ہے تو فرمایا نے رب کو اجر نہیں لینا، یہ خیال کرے گا تو جنت جائے گا، جڑے نہیں کرن گے دوزخ جان گے۔ جے تیرے تے خرچ کرے گا تے رب انہوں دے گا، جڑے ماں باپ تے خرچ نہیں کرن گے رب انہوں نے رزق تو محروم رکھے گا۔ جڑا تیرے نال باپ تے خرچ کرے، ماں تے خرچ کرے، ماں باپ دا خیال کرے، وہ اپنے پراواں دے حق تے ڈاکا نہ مارے، وہ سمجھے کہ دا بدلہ مینوں میرا اللہ عطا فرمائے گا۔ اگر باپ غلط فیصلہ کر بھی دے اس بندے دی نجات ایسے کام میں چی کہ باپ نو روک دے خبردار مینوں اُنہ حصہ دے جنہ میرے پراواں نو دینے، ورنہ میں تیرے کو حصہ نہیں لینا۔ کئی باپ ویکھے نے جدو تیاں 4 تیاں نے کوئی 2 تیاں اونا دی ماں باپ نال شادی تو بعد نہ بنی تے کسی ایک تھی نے ماں باپ دی خدمت کی تھی تے ماں کہیں دی انہوں تھوڑا جا پوتا نہ دے دئی ہے، دوجیاں دے اسے 2 کنالا آدیاں نے دے دے بھی 2 ہی آدیاں، پر میرا دل کردہ ہے پیو کہیں ہے میں پتران دا حصہ کاٹ کے بھی جڑی میرے حصے ویچے نا وہ دے جو کنال انہوں ود دے دیا، اگر انج کریں گا فیصلہ تے قیامت والدن اللہ دیاں پکڑے آ جائیں گا۔ تیرا خیال کرن پاویں نہ کرن، حصہ اے گل ذہن تے رکھ لو۔ نبی پاک نے فرمایا صحیح مسلم تے بخاری دی روایت ہے، آپ نے فرمایا نعمان بن بشیر فرمایا بشیر صحابی نے فرمایا میں تیرے اس غلط فیصلے دا گواہ
فرمایا تو ظلم کر رہے ہیں، کی کر رہے ہیں؟ تے ظلم دے درمیان میں محمد گواہ نہیں بندا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں، دیوانے پروانے ہیں، توجہ کرنا اس مسئلے دی اس دور اندر بڑی اشد ضرورت ہے۔ کئی بندے ایویں کر دینے نا ساڑیاں فیملی اندر، ساڑیاں برادریاں دے اندر، جڑا بیٹا خیال رکھن والا او دے تے بہتا خرچ کرنا تے باقیاں نو اپنے پیسے تو محروم رکھنا، اپنی زمیناں تے جائیداداں تو محروم رکھنا، جویں پتراں دا حق ادا کرنا ایویں تیاں دا بھی حق ادا کرنا۔ میرے نبی نو نا انصافی پسند نہیں، غلط فیصلہ میرے نبی نو پسند نہیں ہے۔ آپ مسجد نبی اندر تشریف فرمانے، نبی پاک لے کے صحابی آئے تے اپنے سونے نبی نال گلاں کرن لگ گیا۔ اے تھوڑی دیر دے بعد اے دا بیٹا تے بیٹی آ گئے نے، بیٹا دوڑ کے آیا تے صحابی کھڑا ہو گیا وے، اس بچے نو چک کے سینے نال لائے، اے دے متھے بوسا کیتا وے، اینو اپنی گودی دے اندر بٹھایا۔ تھوڑی دیر دے بعد دی بیٹی آ گئی، صحابی کھڑا نہیں ہویا، صحابی نے تینوں سینے نال نہیں لایا، بیٹی نو اپنی گود اندر نہیں بٹھایا۔ میرے نبی فرماندے نے، اوے میرے یار فما دلتا بینہما، میرے آقا فرماندے نے سجنا تو فیصلہ چنگا نہیں کیتا، تو چنگا فیصلہ نہیں کیتا، تو انصاف نہیں کیتا۔ تیرا پتر آیا تے کھڑا ہو گیا وے، تیرا پتر آیا تے سینے نال لائے، تیرا پتر آیا تے گودی بٹھائے، اے تیری تھی آئیے اس بیٹی نو اپنی گودی نہیں بٹھایا، زمین تے بٹھا دیتے۔ اینا کرنا انصاف کرنا بھی میرے نبی نو پسند نہیں، تے جیڑا پورا پورا حصہ ہی تیاں دا کھا جاندے نے، جیڑا پورا پورا حق ہی پتران دے نہ لوا دیندے نے، او پلا میرے نبی نو کیویں پسند آن گے؟ او قیامت والے دے نبی پاک دے حوض تے کیویں جان گے؟ او میدان محشر اندر اللہ دی رحمت دے کیویں حقدار بنن گے؟ جنہ تیاں دیاں زمیناں پتران دے نہ لوا دیتیاں، جنہ تیاں نو ٹھڈے مار کے گھروں کر دیتا، صحابی نے تے بازو تو پکڑ کے زمین تے بٹھایا ہے۔ آقا فرماندے نے اینو انصاف نہیں آندے، اینو انصاف نہیں آندے۔ انصاف اے سی جویں پتر باتے کھڑا ہوئے ہیں ایویں تھی باتے بھی کھڑا ہوندا۔ انصاف اے سی جویں پتر نو اپنی گودی چ بٹھائے ایویں تھی نو اپنی گودی چ بٹھاندا۔ اینو انصاف آندے نے جوانو۔ اولاد دے معاملے اندر ایک طرف محبت دا چک جانا میرے نبی نو پسند نہیں، کسے ایک واسطے محبت دا زیادہ رکھنا، دوسرے واسطے کم رکھنا، اے میرے نبی نو پسند نہیں ہے۔ اس واسطے مال کے کائنات فرماندے نے جیڑا بندہ صحیح فیصلے کرنے والا، جیڑا بندہ صحیح انصاف کرنے والا، ان اللہ یحب المقسطین، فرمایا جیڑا صحیح فیصلے کردا ہے اولاد دے معاملے اندر، کاروبار دے معاملے اندر، لین دین دے معاملات اندر، او جان لے او دے نال اللہ محبت کردے۔ دعا کرو اللہ سانو اپنی محبت نصیب فرما دے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں، دیوانے پروانے توجہ کرنا۔ ایک اور بات یاد رکھنا، کہ اپنے پتران دے درمیان انصاف نہ کرو گے پھر بھی اللہ تعالیٰ دی پکڑ بڑی سخت ہے۔ اپنی تیاں دے درمیان بھی انصاف نہیں کرو گے پھر بھی اللہ تعالیٰ دی بڑی پکڑ ہے۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں اگر کسی بندے نو 10 بندیاں تے انہوں جناب نہ 10 بندیاں تے امیر مقرر کی نہ جائے تے 10 بندیاں دے درمیان فیصلہ ٹھیک نہ کر سکے، اے جی سمجھ لو جڑا گھر دے اندر باپ ہے نا، اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں، 6 بیٹے عطا فرمائے، یعنی گھر دے اندر امیر ہے، اللہ تعالی نے 2 بیٹے 4 بیٹیاں عطا فرمائیاں، اے بھی اپنے گھر دا امیر ہے نا۔ امام کائنات فرماندے نے اوے دوستو ہن گل آ گئی تہاڈی تے میری، اسی گھراں والے ہاں، اللہ نے پتر بھی عطا کیتے نے، اللہ نے دھیاں بھی عطا کیتیاں نے، اللہ نے سانو اپنے گھر دا امیر بنایا ہے، اسی گھر دے معاملات نبیڑنے آنا تے اگر اسی صحیح فیصلے نہیں کران گے، اگر اسی صحیح خیال نہیں کران گے، امام کائنات فرماتے ہیں قیامت والا دن ہوئے گا، اس گھر دے امیر دے ہاتھ بننے ہون گے، اج فرشتے پیچھے کر کے ہاتھ بن دین گے، اے قبراں وچوں اٹھایا جائے گا تے اے دے ہاتھ بن دیتے جان گے، پوچھیا جائے گا سزا کا دیے، جواب ملے گا تو اپنیاں تیاں دے پتراں دے درمیان
درمیان عدل نہیں سی کیتا، اپنی دھیاں تے پتراں دے درمیان انصاف نہیں سی کیتا، اپنی دھیاں تے پتراں دے درمیان اندر صحیح فیصلے نہیں سن کیتے، نا انصافی کی سزا، نا انصافی کی سزا۔ فرمایا اے دے ہاتھ پیچھے بننے ہون گے، فرشتے مار مار کے ہاتھ بنیاں دے نال ہی جہنم دے اندر سٹ دین گے۔ جڑا بندہ یتیم دے نال انصاف نہیں کرے گا، مالک کائنات فرماندے نے وَآتُوا الْيَتَامَى، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے ہو، دیوانے ہو، پروانے ہو، جڑا بندہ یتیم دی کفالت کردا ہے، پہلے شان سن لو۔ آقا فرماندے نے جس گھر وچ یتیم وسدا ہے، جس گھر وچ یتیم دی پرورش کیتی جاندی ہے، اس گھر وچ اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا ہے۔ تے دنیا دے اندر سب تو بہترین گھر ہوے جس دے اندر یتیم دی کفالت کیتی جاندی ہے۔ تے میرے نبی فرماندے نے اگر کوئی یتیم تے ظلم کردا ہے، دنیا دے اندر سب تو گندا کاری ہوئے جس دے اندر یتیم تے ظلم کیتا جاندا ہے، جس دے اندر یتیم تے زیادتی کیتی جاندی ہے۔ میرے پیغمبر دے کول ایک عورت آ گئی، انہیں اپنے کندھیاں تے یتیم بچی نو اٹھایا تے نبی پاک نے ویکھیا اس بچی دے چہرے تے نشان نے۔ میرے پیغمبر فرماندے نے بی بی اے بچی دے چہرے تے نشان کا دے لے، عرض کردی سونیا میں نو تماچے مارے نے، میں اے دے چہرے تے تماچے مارے نے، تے میرے نبی دی اکھاں جانسو آ گئے، کیونکہ میرے نبی نے بھی یتیمی کٹی ہے، میرے نبی نے بھی یتیمی دا دور ویکھے آوے۔ جدو میرے نبی دی ماں نبی پاک نو چھوڑ کے دنیا تو رخصت ہو گئی اور آپ دی پیدائش تو پہلے ہی آپ دا باپ دنیا تو ٹر گیا۔ یتیماں نو نہ ستایا کرو، یتیماں نو نہ ماریا کرو، یتیماں نو دکھی نہ کریا کرو۔ میرے نبی نے ویکھیا اس بچی دے چہرے تے نشان نے۔ آقا فرماندے نے دے چہرے نو کی ہوئے، سونے نو میں تماچے مارے نے۔ میرے نبی دی آنکھیں جانسو آ گئے، فرمایا خبردار خبردار، دنیا دے اندر سب تو گندا کاری ہوئے جتھے یتیم نو ماریا جاندا ہے، جتھے یتیم نو کٹیا جاندا ہے، جتھے یتیم تے سختیاں کیتیاں جاندیاں نے۔ یتیم مل جائے اے دے سر تے ہاتھ رکھیا کر، پتہ نہیں کنے سال ہی گزر گئے نے، اے دے سر تے کسی نے باپ دی طرح ہاتھ نہیں رکھیا، پتہ نہیں کنے سال ہی گزر گئے نے، اینو کسے سینے نال نہیں لایا۔ جے باپ ہوئے تے کنوں مارن دیندا ہے، جے باپ ہوئے تے کون ستان دیندا ہے، تے جے باپ ٹر جائے نا تے پھر لوگ مار دے نے، اینو ہس کے ویکھنا پیندا ہے کیونکہ دا باپ کوئی نہیں۔ اے دکھڑا سنائے تو کنوں سنائے، اے عرضاں کرے تے کدے سامنے کرے۔ آقا فرماندے نے بی بی تیرے واسطے بہتر ہے وے جیڑا اینو مارے ہی اے دے بدلے دے وچ اس بچی نو آزاد کر دے، ورنہ قیامت والے دن اللہ دے ہاں تیری پکڑ ہوئے گی۔ جڑا بندہ یتیم دے درمیان عدل نہیں کردا، نا انصافی کی سزا، فرمایا قیامت والا دن ہوئے گا اللہ ایسے بندے نو جہنم دے انگارے کھلائے گا جڑا دنیا تے یتیم دا مال کھاندا رہا، او دے مال وچ نا انصافی کردا رہا، قیامت والے دن اللہ جہنم دے انگارے کھلائے گا، آگ دے انگارے کھائی جائے گا کھائی جائے گا۔ ادھنا پلا بھوک دور ہوئے گی سگو اور لگے گی، ادھنا کوئی پیاس بجھے گی سگو اور تڑفے گا۔ پوچھیا جائے گا کس گناہ دا سزا ہے، جواب ملے گا تو یتیمہ دے درمیان انصاف نہیں سی کیتا۔ اگر یہ مسئلہ سن کے کسی نے آج عہد کر لیا ہے کہ آئندہ تو میں میرے گھر فلاں یتیم دی کفالت ہو رہی ہے، آئندہ تو میں انصاف کراں گا اور او دا مال انہوں ضرور دیاں گا، واپس لٹاواں گا، آئندہ مال نہیں کھاواں گا، پھر انہوں کی ملے گا؟ آپ فرماندے نے جنت وچ محمد دا گوانڈ ملے گا۔ جن نے حدیث سن لی تے پھر انہیں آکھیا پہلے جو ہویا سو ہویا، آج دے بعد میں یتیم نو مارنا نہیں، کٹنا نہیں، سزا نہیں دینی، او دا حق نہیں کھانا، نہ اپنے پتران تیاں نو کھان دینا، برابر او دا حق دینا ہے۔ میرا پتیجا یتیم ہے، یہ میرا پانجا یتیم ہے، او دا حق بندا ہے اور میں دینا ہے۔ انہیں عہد کر لیا تے میں محمد عہد کرنا جنت میرا گوانڈی ہوئے گا۔ صلی اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانے پروانے توجہ کرنا اس واسطے سچ فرمایا مالک کائنات نے یا ایھا الذین آمنوا کونوا قوامین للہ شہداء بالقسط ولا یجرمنکم شنآن قوم علی الا تعدلوا اعدلوا هو اقرب للتقوی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ تعالیٰ نے کئی مقامات تے بیان فرمایا ہے۔ مالک کائنات فرماندے نے پہلیاں جڑیاں قوماں سن میں انہاں نو انج کر کے ہلاک کر دیتا، او قوماں عدل نہیں سن کر دیاں، او قوماں انصاف نہیں سن کر دیاں، پھر میں اللہ تعالیٰ نے انہاں قوماں نو زمین تو اٹھایا، آسمان دے قریب لے جا کے الٹیاں کروا دیتا، آسمان تو پتھراں دی بارش برسا دیتی۔ انہاں دا گناہ ہے سی کہ عدل نہیں سن کر دے، انہاں دا گناہ اسی کے انصاف نہیں سن کر دے۔ اے میرے دوستو بھائیو بزرگو انصاف کریا کرو، انصاف اللہ بھی انصاف کرنے والے نو پسند کرتا ہے۔ ان اللہ یحب المحسنین، اللہ احسان کرنے والے نو ہی پسند کرتا ہے۔ ان اللہ واللہ اللہ تعالیٰ فرماتے ہیں میں اللہ اس بندے نال محبت کرنا وا، اس بندے نال پیار کرنا وا جڑا بندہ انصاف کرنے والا، جڑا بندہ سچ بولنے والا، جڑا بندہ عدل کرنے والا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے نبی دے کولے کہ فیصلہ آ گیا، فیصلہ مسلمان تے یہودی دا فیصلہ، مسلمان تے یہودی دا فیصلہ۔ کسے جنگ دے اندر ایک کسے جناب منافق نے تلوار چوری کر لی، یہ تلوار چوری کر کے تے کسے جناب نا یہودی دے گھر وچ چھپا دیتی۔ جدو یہودی دے گھر اندر چھپائی ہے نا تے اس تلوار نو تلاش کرن لگ گئے، یہ تلوار یہودی دے گھر وچوں برآمد ہو گئی۔ جدی تلوار گم ہوئی سی انہیں نبی پاک نو شکایت کر دی۔ ہن تلوار چوری کی تھی تے چوری دی سزا کی ہے؟ بولو کی ہے؟ یہ 8-10 بندے کٹے جان پاکستان کوئی قیامت آن لگی ہے؟ جی نیفیاں چ فیر چل سکتے ہیں، ہاتھ نہیں کٹے جا سکتے، نیفیاں چ فیر چل سکتے ہیں تے ہاتھ بھی ایویں کٹے جان نا، ایک دے حدیث تے بھی عمل ہو جائے۔ ایک جیڑا ویکھے گا انہوں آخر جدہ کٹیا ہوئے گا، جدو بھی کوئی ویکھے گا تو چوری ہوئے، وہ اپنی 7 نسلوں نے سمجھائے گا بھی چوری، بولو چوری نہیں کرنی۔ نبی پاک دے کول شکایت آگئے، مسلمان آدھا بھی یہودی نے میری تلوار چوری کی تھی، یہ دے گھر چو برآمد ہوئی۔ یہودی آدھا بھی میرے کول حلف لے لو، مینوں اے دا علم بھی نہیں، مینوں اے دا علم ہے۔ ہن جدوں نے کہا علم نہیں تے مسلماناں دے جڑے لوگ قبیلے اس تے سردار سن جی دی تلوار چوری ہوئی سی، انہاں کے نبی پاک تے پریشر پایا، انہاں کہا جی ساڈا اپا مسلمان اے یہودی اے نائنج کیتا او کیتا، اے دے گھر چوں برآمد ہوئی، سارے سی خیمے تلاش کیتے تے اے دا تسی ہاتھ کٹو، اے دے تے حد لاؤ۔ اتنا انہاں زور دیتا کہ میرے نبی قریب سن فیصلہ کرن لگے، اللہ نے قرآن دا نزول فرما دیتا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مالک کائنات فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی کسی بھی فیصلے کرن تو پہلا ایک گل نہیں دیکھنی کہ اے مسلمان تے او یہودی تے فیصلہ یہودی دی وجہ تو مسلمان دے حق وچ نہیں کرنا۔ جدو انصاف دی چھڑی تواڈے کول آ جائے او جناب او اسلام نہیں ویکھیا جاندا، او مذہب نہیں ویکھیا جاندا، ادو قوماں نہیں ویکھیاں جاندیاں، ادو دولتاں نہیں ویکھیاں جاندیاں، ادو فیملیاں نہیں ویکھیاں جاندیاں، ادو برابر فیصلہ کیتا جاندا ہے۔ میرے نبی پاک سمجھ گئے، پھر سونے نبی نے دوبارہ تحقیق شروع کر دیتی، پتہ چل گیا فلاں مسلمان جیڑا جنہیں ذاکر تے کلمہ پڑھیا اندروں منافق سی، انہیں اس وجہ تو تلوار یہودی دے کمرے چھپا دیتی تاکہ اے دے کرو تلوار برآمد ہوئے گی، مسلمانہ تے یہودیاں دی لڑائی ہو جائے گی۔ میرے نبی پاک نے پھر صحیح فیصلہ کر دیتا، وہ تلوار چکن والا پاوے مسلمان سی، میرے نبی نے ادا ہاتھ کٹوا دیتا۔ ایسا فیصلے میرے نبی دے اے نوجوانوں سچ فرمایا مالک کائنات نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصادقین
والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما۔ اللہ قرآن پڑھ پڑھ کے انصاف کرنے والا بنا، صحیح فیصلے کرنے والا بنا ہے، کیونکہ قرآن پڑھو گے دل بھی معطر ہوئے گا، دماغ بھی معطر ہوئے گا، پھر پتہ چلے گا اسلام وچ پاور کنی ہے۔ اللہ سب نو قرآن دی تلاوت کرنے والا بنا ہے، اللہ قرآن پڑھ کے صحیح فیصلے کرنے والا بنا۔ قرآن دلان دے زنگی اتارے، قرآن دلان دے زنگی اتارے، ڈوبے ہوئے بیڑے تارے، ڈوبے ہوئے بیڑے تارے، نال سانو واجا مارے، نال سانو واجا مارے، ہو نہیں لوڑا کدرے جان دیاں، گلاں جے رب نال کرنیاں جے ایتاں پڑھ لو قرآن دیاں، گلاں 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 جے رب نال کرنیاں جے ایتاں پڑھ لو قرآن دیاں۔ قرآن رحمت دا خزانہ، ساڈی بخشش دا بغانہ، قرآن رحمت دا خزانہ، ساڈی بخشش دا بغانہ، قرآن پڑھنا تے پڑھانا، نال سکھنا تے سکھانا، نال سکھنا تے سکھانا، اے راواں جنت جان دیاں، گلاں جے رب نال کرنیاں جے ایتاں پڑھ لو قرآن دیاں۔ سارے کہہ دیو سبحان اللہ۔ اللہ پڑھن دی توفیق نصیب فرمائے۔ گلاں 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 جے رب نال کرنیاں جے ایتاں پڑھ لو قرآن دیاں، حشر دے ہاڑے حافظانو رب نے وکھرا شان دینے، جنتاں وچ کاریانو رب نے سوہنا تاج دینے، حشر دے ہاڑے حافظانو رب نے وکھرا شان دینے، جنتاں وچ کاریانو رب نے سوہنا تاج دینے، پڑھتے جاؤ چڑھتے جاؤ، پڑھتے جاؤ چڑھتے جاؤ، ہو لٹو رحمت رب رحمان دیاں، گلاں جے رب نال گلاں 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 جے رب نال کرنیاں جے ایتاں پڑھ لو قرآن دیاں۔ نبی پاک نے فرمایا عدل جڑا بندہ نہیں کرے گا قیامت والے دن اللہ دے ہاتھ بن دیں گے اور ہاتھ بنیا نالی جہنم میں سٹیا جائے گا۔ دوسری حدیث مبارکہ جڑا انصاف نہیں کرے گا قیامت والے اللہ دے ایک پاسا ہی لا دیں گے، جس طرح قرآن مجید اللہ تعالیٰ نے شادیاں دے حوالے نے فرمایا مثنا و ثلاث و رباع، اللہ تعالیٰ نے فرمایا دو کر لو، تین کر لو، چار کر لو، تے جے تسی انصاف نہیں نہ کر سکتے، اے شادیاں دا مسئلہ ایڈا نہیں جنہ اگلا مسئلہ ہے، جے تسی انصاف نہیں نہ کر سکتے تے پھر تسی ایک نال کر لو تے مگر انصاف کرو، او دنال زندگی گزارو۔ اور اللہ تعالیٰ دی اس قرآن مجید دی آیت دے بعد پیغمبر دی حدیث مبارکہ میرے نبی ایڈا انصاف کر دے سن، حالانکہ سب تو زیادہ محبت عائشہ دے نال اور عائشہ نبی پاک نال ناز تے نخرے کر دیاں سن، مگر پیغمبر نے کدے انج نہیں کیتا کہ زندگی وچ زیادہ وقت جیڑا ہے یعنی ایک ہفتہ پورا ہی حضرت عائشہ وال رہے ہون تے باقیاں بیویاں کول نہ گئے ہون، کدے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج نہیں کیتا، تاکہ آپ جدو بیمار ہو گئے
بیمار ہون دی وجہ تو بھی آپ فرماندے سن کل کدے گھر جانا ہے، کل کدے گھر جانا ہے. میرے نبی انج انصاف کردے سن. جڑا بندہ گھر دے معاملات اندر انصاف نہیں کرے گا قیامت والے دن وہ دی سزا ہی ہوئے گی. اللہ او دا بازو کٹ دے گا، ایک سیڈ دی مفلوج ہوئے گی جویں فالج زدہ ہو جاندی ہے اگر کوئی حکمران انصاف نہیں کرے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن اللہ تعالیٰ ایسے حکمران کا چہرہ سیاہ کر دیں گے اور ایسے حکمران وال اللہ رحمت دی نظر نال نہیں وکھن گے اور ایسے حکمران اللہ جہنم دے ایندھن اندر سٹ دیں گے. مگر جڑا انصاف کرنے والا بندہ ہوئے گا انہوں قیامت اندر اعزازیں ملن گے. ایک تو نبی پاک دا گوانڈ مل جائے گا، دوسرا اللہ دے عرش دا سایہ ملے گا، تیسرا انصاف کرنے والے جج، انصاف کرنے والے جج اللہ تعالیٰ اپنے عرش دی سجی سائڈ تے تخت لگان گے. انہاں تختاں تے اللہ انہاں نو بٹھائے گا جڑے جج انصاف کرنے والے، جڑے کسی دے پریشر ہیٹھ نہیں ہوندے، کسی دی سائڈ نہیں، حکومت یا نہیں حکومت، اپنے نے یا بگانے نے، مذہبی نے یا سیاسی نے، مگر وہ فیصلے دا ترازو برابر رکھ دے نے. اللہ تعالیٰ انہاں نو اپنے عرش دے نال سجی سائڈ تے تخت بنوائے گا انہاں ججاں واسطے اور انہاں نو پروٹوکول دیتا جائے گا کہ دنیا تے صحیح انصاف کر دے سن. میرے دوستو بھائیو بزرگو، صحیح انصاف کرنا اولاد دے درمیان، تیاں پتراں دے درمیان، قوم تے برادری تے فیملی دے درمیان، صحیح بات کرنا اور سچ بولنا، انصاف کرنا. نبی پاک صلی اللہ